اگر انہاں دی تحقیق دے اندر سوگ ہے تو چلو سوگ منان، افسوس ہے تو افسوس کرن، جلوس نے جلوس منان الگ ایشو ہے، لیکن اہل سنت والجماعت دے لوگ اس سازش دے اندر کیوں گرفتار ہو چکے ہیں؟ یہ پریشانی والی بات گئی، صرف شیعہ مسلک دی بات نہیں ہے۔ آج کوئی بھی انسان خصوصاً 10 محرم والے دن یکم تو لے کے 10 تک اپنے کاروبار نو کلوز کردہ ہویا نظر آئے گا، اپنی خوشیاں نو محدود کردہ ہویا نظر آئے گا۔ کوئی بھی ایسا پروگرام تشکیل نہیں دے گا جو خوشی کے اوپر منحصر ہوئے، اور جو شادی نصف ایمان گئے پورے محرم دے اندر شادی نہیں کرن گے، اور 10 محرم دے اندر تو خصوصاً شادی دے قریب تک بھی نہیں جاتے۔ اے اہل سنت دی بات گئے، شیعہ دی بات نہیں گئی، شیعہ دے اوپر کوئی افسوس نہیں گئی، الگ مسلک ہے، کوئی بات نہیں، جو دل دے اندر آن کرن۔ اگر نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی لعنت دے مستحق بننا چاہن تو بنن۔ تو اہل حدیثاں نو کی ہو چکیا گئی، اہل سنت دے لوگاں نو کی ہو چکیا گئی؟ کیا پوری امت کی شیعہ بن چکی گئی؟ افسوس اس بات دا گئی۔